مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى اللهم بارك على محمد وعلى آل محمد كما تحب وترضى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا بما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يعص الله ورسوله ويتعد حدوده يدخله نارا خالدا فيها وله عذاب مهين صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا کی بڑائی یکتائی تنہائی شہنشائی، ہر قسم دی وڈیائی اللہ رب العزت دی ذات واسطے خاص ہے، جو کل کائنات دا خالق مالک رازق ہے۔ امگم تلا تعداد بے شمار درود و سلام آمینہ دلال شمہ دویر عبد حبیب امام الانبیاء امام الاتقیاء امام الصلحاء امام المرسلین امام الاولین والآخرین
امامنا فی الدنیا امامنا فی الآخرہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے سامعین محترم، اللہ دا دین ساڈے واسطے ذریعہ ہدایت اور باعث نجات ہے۔ دین دی گل یا دین دا مسئلہ جتوں ہی شروع کیتا جائے او دے اندر خیر ہی خیر ہے، لیکن دین دے بعض مسائل اتنے اہم اور حساس نے کہ انسان عملی طور تے اپنی زندگی دے اندر او مسائل نہ اپنائے تو انسان نیک ہون دے باوجود جہالت دی موت مر جاندا ہے۔ آج دا موضوع بڑا ہی اہم اور حساس موضوع ہے۔ وہ موضوع ہے کہ کسی انسان دا حق مارنا، یعنی یہ ایسا گناہ ہے کہ انسان دے دوویں جہان دنیا بھی برباد ہے اور آخرت بھی برباد ہے جس انسان دے اندر یہ گناہ موجود ہے۔ سامعین محترم، دین اسلام نے سانو اس بات کا حکم دیتا ہے کہ کسی جانور دا کسی درندے دا بھی حق نہیں مارنا، بلکہ انہاں دے بھی حقوق اچھے طریقے دے نال ادا کرنے نے۔ تے یہی اسلام نے اس بات کا حکم دیتا ہے کہ مسلمان نو چاہیے ہے کہ اپنے مسلمان دے حق حقوق اچھے طریقے دے نال ادا کرے، یعنی انہاں دے اندر کسی قسم دی کوتاہی نہ کرے۔ تو یاد رکھو، مال وراثت دا جڑا مسئلہ ہے، یعنی جڑی وراثت اساں تقسیم کرنی ہے، نماز دا مسئلہ ہے، قرآن نے نماز دے مسئلے تے تفصیلی روشنی نہیں پائی، بلکہ قرآن دے اندر اللہ نے حکم دیتا ہے کہ اقیم الصلاۃ، نماز قائم کرو، لیکن تفصیل آمنہ دلال نے حدیث دے اندر بیان فرمائی ہے۔ اسی طرح زکوٰۃ دا مسئلہ ہے، زکوٰۃ دا بھی قرآن نے حکم دیتا ہے، تفصیل آمنہ دلال دی حدیثاں جو ملے گی۔ اسی طرح حج دا مسئلہ ہے، حج دے بعض مسائل دی تفصیل حدیث دے اندروں ملے گی، لیکن وراثت دا مسئلہ اتنا اہم ہے کہ اللہ رب العزت دی ذات نے وراثت دے مسئلے نو خود اپنے قرآن دے اندر بیان فرمایا ہے اور تفصیل دے نال بیان فرمایا ہے کہ حق والیاں دے حق جڑے نے اچھے طریقے دے نال ادا کرو، یعنی انہاں دے اندر کسی قسم دی کوتاہی اللہ رب العزت دی ذات نو برداشت نہیں۔ یہ مسئلہ بہت اہم اور حساس ہے۔ مثلا کہ ایک بندہ فوت ہویا ہے، انہیں اپنے پیچھے ورثاء دے اندروں اپنی بیوی نو چھوڑیا ہے، اپنے بچے نے، او دے والدین نے اور او دے بہن بھائی نے۔ اس صورت دے اندر جڑی او دی وراثت تقسیم ہوئے گی، والدین نو چھٹا حصہ ملے گا او دی وراثت دے اندروں، اور بیوی 8ویں حصے دی حقدار ہوئے گی۔ باقی جڑا حصہ ہے وہ بیٹیاں تے بیٹیاں دے اندر تقسیم کیتا جائے گا، جڑے بہن بھائی نے وہ وراثت تو محروم ہو جان گے۔ اسی طرح کہ خاوند اگر یہ فوت ہو گیا ہے، خاوند دی اولاد کوئی نہیں، تے دی بیوی نو چوتھا حصہ ملے گا۔ اگر اولاد موجود ہے پھر دی بیوی 8ویں حصے دی حقدار بنے گی۔ اگر اسی طرح بیوی فوت ہو گئی ہے
اولاد کوئی نہیں، خاوند بیوی دے ادھے مال دا حقدار ہوئے گا، اگر اولاد ہے تے خاوند جیڑا ہے چوتھے حصے دا حقدار ہوئے گا۔ اے اللہ رب العزت نے وراثت نو تقسیم کیتا ہے۔ اللہ نے قرآن دے اندر سورۃ النساء دی 13 تے 14 نمبر آیت ادا ترجمہ کر جا کے پڑھے ہجے تو انہوں پتہ لگے گا کہ اس مسئلے دی اہمیت کنی ہے۔ اس مسئلے دی اہمیت دا تسی ایتھوں اندازہ لا سکتے ہو کہ اللہ نے حصے خود اپنی قرآن دے اندر بیان فرمائے نے، اور وراثت دا سارا نظام اللہ رب العزت دی ذات دا مرتب کیتا ہے۔ کسے بندے نو اے بارے اعتراض نہیں ہونا چاہیے جویں اج کل لوگ گلاں کردے نے جی بیٹی نو عورت نو مرد دے مقابلے دے اندر گھٹ حصہ کیوں دتا گیا ہے، کسے نو ود ملے ہے کسے نو گھٹ ملے ہے، اے ظلم ہے عورت تے۔ انہاں بدبختاں تے ظالماں بندہ پوچھو دسو کہ ظلم کرنے والا کون؟ اے اللہ دی ذات نے خود حصے مقرر فرمائے نے۔ اللہ دی ذات تے کوئی فیصلہ کوئی جناب والا کام حکمت تو خالی نہیں، اے دے اندر بھی کوئی حکمت ہے۔ اللہ نے وراثت دے مسائل بڑے عدل حکمت اور انصاف دے نال وراثت نو تقسیم کیتا قرآن دے اندر، اور اللہ رب العزت دی ذات نے میرے محبوب پیغمبر نو بھی اس بات دا حکم فرمایا ہے۔ اے میرے محبوبہ، اللہ رب العزت نے اپنی پاک کلام دے اندر اعلان فرمایا ہے۔ اللہ فرماندے نے وَآتِ ذَا الْقُرْبَى حَقَّهُ وَالْمِسْكِينَ وَابْنَ السَّبِيلِ۔ اے میرے پیارے، اے میرے پیارے محبوب، اے میرے محبوب جی، وَآتِ ذَا الْقُرْبَى حَقَّهُ، اے سنیا محبوبہ حق والیاں دے حق ادا کرو، حق والیاں دا حق انہاں نو دے دو نا۔ والمسکین، مسکیناں دا حق بھی انہاں نو ادا کرو۔ وابن السبیل، مسافراں دا حق بھی انہاں نو ادا کرو۔ دوسرے مقام تے اللہ نے فرمایا فآتِ ذَا الْقُرْبَى حَقَّهُ، فآتِ ذَا الْقُرْبَى حَقَّهُ، اے میرے پیارے حق والیاں دے حق انہاں نو ادا کر دو۔ والمسکین وابن السبیل، مسکیناں دا جو حق بندا مسکیناں نو دے دتا جائے، مسافراں دا جو حق بندا مسافراں نو دے دتا جائے نا۔ ذالک خیر للذین یریدون وجہ اللہ، اے انہاں لوگاں واسطے بہتر ہے کہ حق والیاں نوں دا حق دے دین جڑے لوگ اللہ دی رضا چاہندے نے، جڑے لوگ چاہندے نے آسمان دا رب ساڈے تے راضی ہو جائے، پھر انہاں نوں چاہیدا ہے حق والیاں دے حق ادا کر دین۔ واولائک هم المفلحون، فرمایا یہی لوگ کامیاب نے، یہی لوگ کامیاب نے۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن سونے آج میرے تیرے معاشرے دے اندر بے برکتی تے نموست دا سایہ، او دی وجہ ایک کہ اسی جناب والا حق والیاں دے حق ادا نہیں کر دے۔ جڑے مظلوم لوگ نے انہاں دیاں بد دعاواں سانوں لگ گئیاں نے، جنہاں دے حق مارے نے او بد دعاواں دیندے نے، انہاں دی آہاں دی وجہ تو اللہ نے ساڈی زندگی نو بے چین تے بے قرار بنا دیتا ہے۔ آج کل بڑے بڑے مذہبی گھرانیاں دے اندر عام مسلمان نہیں بلکہ بڑے بڑے عبادت گزار لوگ، حاجی تے نمازی تے پڑھے زی لوگ جناب والا اس گناہ دے اندر مبتلا نے، اس گناہ دے اندر مبتلا نے۔ کمزور مسلماناں دے جناب والا حق نو دبایا جاندا ہے۔ بعض لوگ نا اپنیاں بیٹیاں دے حق نو دبا دیندے نے، کمزور
پینا دے حق نہیں دیتے جاندے. اللہ اکبر کبیرہ. انسان کسی صورت کامیاب تے کامران نہیں بلکہ انسان اپنے دوویں جہان برباد کر بیٹھا ہے. جیڑا بندہ اپنی بھیناں دے حق مار جاندا ہے, جیڑا بندہ اپنی بیٹیاں دے حق مار جاندا ہے, انہاں نوں وراثت تو محروم کردا ہے. اللہ پاک نے اس بندے تے جہنم نو واجب کر دیتا ہے. قرآن دا مطالعہ کریے نا, 3 قسم دے ایسے لوگ نے واضح الفاظ دے نال جنہاں نو اللہ نے جہنمی کہا ہے. پہلا بندہ مشرک آدمی جے. مشرک دے بارے اللہ دے قرآن نے فرمایا اے بندہ جہنمی ہے. انہو من یشرک باللہ فقد حرم علیہ الجنہ. اس بندے تے اللہ نے جہنم نو جنت نو حرام کر دیتا ہے. اے بندہ مشرک آدمی رب دی جنت دے اندر نہیں جائے گا. دوسرے نمبر تے او بندہ جیڑا بندہ کسے مسلمان جان بوجھ کے قتل کردا ہے, اس بندے تے رب نے جہنم واجب کر دیتی ہے. فرمایا وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جہنم. جیڑا بندہ کسے مسلمان بندے نو ناحق قتل کر دے, جان بوجھ کے قتل کر دے, فَجَزَاؤُهُ جہنم, اس بندے دی جزا جڑی ہے جہنم ہے. وہ بندہ جہنم دے اندر چلا جائے گا. اللہ اکبر کبیرہ. اس طرح کائنات دے لوگوں جیڑا بندہ کائنات دے لوگوں وراثت دے مال دے اندر ڈنڈی ماردا ہے, اپنے بھائیاں نو وراثت دے مال تو محروم کردا ہے, اپنے بیٹیاں نو وراثت دے مال تو محروم کردا ہے, اپنی بیٹیاں نو وراثت دے اندروں حصہ نہیں دیندا. جناب والا اپنی بھیناں نو وراثت دے مال چوں حصہ نہیں دیندا. اے بندہ بھی جہنمی ہے, اے اللہ دی جنت دے اندر نہیں جا سکدا. اللہ دا قرآن کہندا وَمَن یَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ يُدْخِلْهُ نَارًا خَالِدًا فِيهَا فَلَهُ عَذَابٌ مُهِينٌ. فرمایا جس بندے نے اللہ تے اللہ دے رسول دیاں نافرمانیاں کیتیاں, اللہ دیاں حداں نو پھلانگدا ہے, یعنی حصے والیاں دے وراثت دے اندر جنہاں دا حصہ بندا ہے انہاں نو محروم کردا ہے. فرمایا ہے بندہ جہنم دے اندر جائے گا اور ہمیشہ ہی جہنم دے اندر رہے گا. انہاں ظالم واسطے اللہ نے ذلیل کرن والا عذاب تیار کیتا ہے. اللہ اکبر کبیرہ. آئیے ذرا کائنات دے لوگوں جیڑا بندہ اپنی مسلمان بہناں دے حق ماردا ہے, جیڑا بندہ اپنی مسلمان بیٹیاں دے حق ماردا ہے, اللہ نے اس بندے تے جہنم نو واجب کر دیتا ہے. عرب دے ظالم لوگ اس طرح اپنی بیٹیاں نو وراثت تو محروم کریا کردے سن. اج انہاں دا گناہ جڑا ہے اج ساڈے مسلماناں دے اندر گناہ موجود ہے. اسی بھی جناب والا اپنی بیٹیاں نو وراثت تو محروم کر دینے ہاں, اپنی بہناں نو وراثت تو محروم کر دینے ہاں. اور جیڑا بندہ اللہ رب العزت دے مقرر کردہ اصولاں دے مطابق وراثت دا مال تقسیم نہیں کردا, وہ بندہ کسے دا حق ماردا ہے, وہ بندہ کسے دا حق ماردا ہے, اپنی بیٹیاں نو محروم کردا ہے. ایسے لوگاں دے بارے اللہ نے قرآن نے فرمایا وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمًّا وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا. فرمایا اے لوگ نے جڑے بندے وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمًّا جڑے مال نو سمیٹ کے تے کھا جاندے نے, مال نو سمیٹ کے تے کھا جاندے نے. وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا تے مال دے نال جناب والا بہت زیادہ محبت
کرتے ہیں. یارو ساڈے معاشرے دے اندر ساڈیاں ماواں تے بھੈਣਾਂ ڈریاں ہوئیاں نے, ساڈیاں تیاں تے بھੈਣਾں ڈردیاں نے اس بات تو کہ اگر اسی اپنے ویر کولو حصہ مانگ لیا, اگر بھائی کولو حصہ مانگ لیا نا تے زندگی بھر واسطے بھائی چھٹ جائے گا, ہمیشہ واسطے میرے واسطے اپنے دروازے بند کر دے گا. کئی بدبخت لوگ اس باپ کا دعویٰ کرتے ہیں کہ میری بہن نے مینوں حصہ معاف کر دیتا ہے. یارو جھوٹ بولتے ہیں, کوئی حصہ کسی نے معاف نہیں کرتا. بس وہ تے تیری سرکشی دی وجہ تو, تیری ناراضگی دی وجہ تو ایک قدم اٹھا رہی ہے کہ بھائی نو حصہ معاف کر دینی ہاں کہ بھائی مینوں ملدا تے رہے گا نا. اللہ اکبر کبیرہ. کہنا آپ دیو لوگو ایسا انسان ظالم جے جڑا اپنیاں بیٹیاں تے اپنیاں بھੈਣਾں دے حق ماردا ہے, جڑا اپنیاں بیٹیاں اپنیاں بھੈਣاں دے حق دے اوتے قابض بن کے بیٹھا ہے. کئی بدبخت اپنیاں بھੈਣاں نو اے جواب دیندے نے, اپنیاں بیٹیاں نو اے جواب دے دیندے نے کہ اساں تیری شادی نہیں کیتی, ہن ساڈے کولوں کی لینا ہی, تینوں کروڑاں دا جہیز دے دیتا ہے. او سونیا پاویں تو جہیز کروڑاں نہ دے لکھاں نہ دے, جیڑا حصہ رب نے او دا رکھیا ہے او دے تو محروم نہیں کر سکدا. او دا جواب تینوں رب دے سامنے جا کے دینا پینا ہے. بیٹیاں نو وراثت تو محروم نہ کریا کر, اپنیاں بھੈਣاں دے حق نہ ماریا کر. اللہ اکبر کبیرہ. آؤ جیڑا بندہ وراثت دا مال کھاندا ہے او بندہ حرام کھور ہے, کسے دا حق مارنا حرام ہے. اسی طرح جیڑا بندہ جناب والا ڈاکو چوری دا مال کھاندا ہے حرام کھور ہے, جیڑا بندہ رشوت دا مال کھاندا ہے او بھی حرام کھور ہے, جیڑا بندہ سود دا مال کھاندا ہے او بھی حرام کھور ہے. اسی طرح جیڑا بندہ اپنے سکے ویران دی جائیداد تے قابض بن کے بیٹھ جائے, اپنیاں بیٹیاں بھੈਣاں دی جائیداد تے قابض بن کے بیٹھ جائے, اے بندہ بھی حرام کھور ہے, اے بندہ انہاں نالوں بدترین حرام کھور ہے. اللہ اکبر کبیرہ. اج مسلمان اس بات دا دعویٰ کردے نے, ہر پاسیوں آواز آندی ہے, مسجد دے اندر بندے مولوی صاحب کول مسئلہ پوچھدے نے, مولانا ساڈیاں دعاواں قبول نہیں ہوندیاں. یارو اس بات دے اندر کوئی شک نہیں, 100% بات درست ہے. اج ساڈیاں دعاواں اٹک گئیاں نے, اج ساڈیاں دعاواں لٹک گئیاں نے. ایدیاں کچھ وجوہات نے جنہ دے اندر ایک وجوہات یہ بھی ہے کہ اسی حرام ساڈے منہ لگ گیا ہے, ساڈے پیٹ دے اندر حرام دا لقمہ چلا گیا ہے, ساڈے پیٹ دے اندر جناب والا حرام چلا گیا ہے. آمینہ دے لال پیغمبر نے فرمایا, سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی ہیں, صحیح مسلم دے اندر روایت موجود ہے. آمینہ دے لال نے فرمایا ہے کہ اللہ پاک چیز نو قبول کردا ہے. او دے تو بعد آمینہ دے لال نے فرمایا اللہ نے جو اپنے حکم انبیاء تے رسولاں نو دتا ہے او حکم مومناں نو دتا ہے. حکم کی ہے, یا ایھا الرسل کلوا من طیبات واعملوا صالحا. اے میرے رسولو, اے میرے پیغمبرو, اے میرے پیاریو, حق پکیزہ مال کھانا جے, پکیزہ چیز کھانی ہے. ایمان والوں نے اس بات دا حکم دیتا ہے, یا ایھا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم. اے ایمان والو, ایمان دا دعویٰ کرنے والو, جیڑا رزق میں رب نے تانوں دیتا ہے ایدے اندروں پکیزہ مال کھانا جے. پھر دو تو بعد میرے محبوب پیغمبر نے ایک بندے دا تذکرہ فرمایا, ایک ایسا آدمی ہے جناب والا جدا رنگ کالا سیاہ ہے, وال جناب والا پر گندا حالت دے اندر نے, ایدی حالت گندی ہے, اور اے جناب والا اس طرح آسمان دی طرف ہاتھ اٹھائے نے, اپنے رب نو آوازاں ماردا ہے, یا ربی یا ربی یا ربی. اے سونیا ربا, اے میرے سونیا ربا. تے آسمان تو آواز آندی ہے, اوے بندیا ومت
مطعمہ حرام ومشربہ حرام وملبسہ حرام وغذی بالحرام۔ اوے بندیا تیرا کھانا بھی حرام دا، اوے بندیا تیرا پینا بھی حرام، اوے بندیا جڑا لباس پایا ہی اے بھی حرام دی کمائی دا ہی، اوے تیرا جسم پلیا ہی حرام دی کمائی دے نال۔ فانا یستجاب لذالک، اوے میں تیریاں دعاواں نو کس طرح قبول کراں؟ اوے تیرے جسم نو حرام لگ گیا ہے، جس بندے نے حرام دا ایک لقمہ بھی کھا لیا اس بندے دیاں دعاواں قبول کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ، دعاواں قبول تے دور دی بات ہے، اگر کوئی نیک بندہ اس بندے دے حق چ دعا کرے اللہ او دی دعا بھی او دے حق چ قبول نہیں جے کر دے۔ ریاض شہر سعودی عرب دا بہت بڑا شہر ہے، یہ دے اندر ایک آدمی ہے جناب والا بڑا امیر ترین آدمی ہے، یہ دیاں فیکٹریاں اپنیاں نے پرائیویٹ جناب والا اداریاں دا مالک ہے، لیکن ایک نو بیماری لگ گئی ہے، یہ دے بازو دا درد نہیں جاندا، بہت سارے ڈاکٹراں نو چیک کرا لیا ہے، بڑیاں بڑیاں مہنگیاں دوائیاں کھا لیاں نے، لیکن بازو دا درد نہیں جا رہا۔ کسی دسن والے نے دسیا کہ ریاض شہر دے فلاں علاقے دے اندر ایک نیک عامر رہندا ہے، او دے کولو دم کروا، او دا دم بڑا اثر کردا ہے، او جناب والا عامل دی بڑی شہرت ہے، بڑی بڑی دوروں لوگ او دے کولو دم کران آیا کر دے، اللہ او دے دم دے ذریعے لوگاں نو شفا بھی دیا کر دے۔ لیکن اے بندے نے دم کروانا شروع کیتا ہے، جو مولانا دم کر دینے اے دی درد دے اندر اضافہ ہو جاندا ہے، کئی ہفتیاں تک یہ بندہ دم کروان واسطے آیا ہے لیکن انہوں فرق کوئی نہیں پیا۔ انہیں عامل صاحب نے رات میں اٹھے نے اس معاملے دے اندر اللہ رب العزت دینا رابطہ کیتا ہے، آسمان والے رب کو دعاواں کیتیاں نے، یا اللہ معاجرہ کی ہے، اللہ معاملہ کی بن گیا ہے، آسمان تو میرے رب نے اس بندے دے دل دے اندر گل پائی ہے اس عامل دے کہ آج جو بندہ آئے نہ تو آڈے کول او دے کولوں پوچھے آجے ہوئے بندے اپنی زندگی دے اندر کسے دا حق تے نہیں مارے کسے نو نہ حق پریشان تے نہیں کیتا، انہیں بندہ صبح دم کروان واسطے عامل صاحب دے کول، لوگوں نے عامل صاحب دم کرم تو پہلے نو پوچھ دینے وہ بندے اپنی زندگی دے اندر کسے دا حق تے نہیں مارے کسے نو پریشان تے نہیں کیتا، اے بندہ غصے دے نال اٹھ کے جلدی نال باہر چلا جاندا ہے۔ عامل صاحب اتھے بیٹھے نے، پھر کوئی 6 مہینے بعد عامل صاحب ایک جامع مسجد دے اندر نماز پڑھن جاندے نے، انہیں اس بندے دے نال انہاں دی ملاقات ہو جاندی ہے، اس بندے نو ملدے نے، او بندہ اٹھ کے جلدی دے نال اے مولانا نو گلے لا لیندا ہے، مولوی صاحب دے کول حالات پوچھدے نے، او آندا جی میں بالکل ٹھیک ہاں، اللہ نے میری درد بھی دور کر دیتی ہے۔ عامل صاحب خوش ہو جاندے نے، پھر دل دے اندر جناب والا پیدا ہوئی، اے جناب جذبہ پیدا ہویا کہ میں اس بندے نو پوچھاں کہ علاج کتھوں کروایا کی تیرے نال معاملہ بنیا کہ اللہ نے تینوں شفا دے دیتی ہے۔ انہیں بندہ آندا حضرت جی جدوں تسی مینوں کیا سی نا کہ تو کسے بندے دا حق تے نہیں ماریا، کسے نو پریشان تے نہیں کیتا، تے میں اپنے دل دے اندر سوچے ہے او یار تو امین ترین آدمی ہے، اداریاں تے فیکٹریاں دا مالک ہے، ہو سکتا تیرے کولوں کوئی غلطی ہو گئی ہوئے۔ اے بندہ اندر میں سوچ دیاں اس نتیجے تے پہنچے آندا میں ایک اپنا مقام تیار کردہ پیا سا، میرے مقام دے نال ایک بیوہ عورت دا پلاٹ سی، میں او بھی نہ حق کو دیتے قبضہ کر کے اپنے مقام دے اندر شامل کر لیا۔ اللہ اکبر کبیرہ، تے لوگ دسن والے آندے نے کہ جدوں اس بندے نے اس بیوہ عورت دے حق نجا پلاٹ دے اتے نجائز قبضہ کیتا ہے، اس بی بی نے آسمانہ والے ہاتھ اٹھائے
رہے ہیں اے اللہ میں تے بے بس ہاں یا اللہ تو تے بے بس نہیں یا اللہ میں تے کمزور ہاں یا اللہ تو تے کمزور نہیں اللہ کی ہویا میرا ہاتھ ظالم دے گربان تک نہیں پہنچدا مالکا تو تے طاقتور تے قوتاں والا ہے اللہ اکبر کبیرہ لوگوں یہ بندہ آندا حضرت جی میں اپنے ملازمن بھیج کے اس بی بی نو بلایا ہے میں اس بی بی دے سامنے ہاتھ جوڑے نے مینوں معاف کر دے اللہ واسطے مینوں معاف کر دے میں اس بی بی نو دا حق بھی واپس کر دیتا ہے بلکہ او دے حق نالوں زیادہ انہوں عطا کر دیتا ہے پھر میں بی بی کو معافی منگی ہے اس عورت نے مینوں معاف کر دیتا ہے چند دن گزرے نے اللہ نے مینوں بغیر دعا تو تے بغیر دوائی تو شفاواں عطا کر دتیاں نے او سونیا اگر بیماریاں تو شفاواں چاہندے جے او پیارے ہو اگر بیماریاں تو نجات چاہندے جے اگر مشکلات چاہندے جے دور ہو جان اگر پریشانیاں چاہندے جے دور ہو جان پھر حق والے دے حق دینے جے اللہ اکبر کبیرہ اور اس طرح جیڑا بندہ کسی بندے دا حق ادا کردا ہے اللہ اس بندے دی دعا رد نہیں کر دے او دے منہ چوں نکلیا ایک ایک حرف میرا رب قبول کردا ہے اللہ او دے منہ دے اندروں نکلیا ایک ایک حرف قبول کردا ہے بخاری دے اندر واقعہ مشہور واقعہ تساں کئی دفعہ سنے ہیں غار والے 3 بندیاں دا واقعہ ہے اے غار دے اندر پھسے نے ایک آندا اللہ سونیا میں اپنے والدین دی بڑی خدمت کرنا تیری رضا واسطے یا اللہ اس مصیبت تو سانو نجات دے دے اور دوسرا بندہ آندا ہے اللہ سونیا میں جناب والا ایک گناہ کرن لگا اللہ میں گناہ تو دور ہو گیا یا اللہ تیری رضا واسطے اللہ اگر تینوں اے میرا عمل پسند ہے یا اللہ سانو نجات دے دے پتھر تھوڑا اور سر گیا ہے لیکن 3 بندے غار جو باہر نہیں نکل سکتے ان تیسرا بندہ کی واسطہ پاند ہے آندا اللہ سونیا میرے کار دا کم کاج ہو رہا سی میں اپنے کار دے اندر ایک مزدور آدمی لایا وہ کسی وجہ تو اپنی مزدوری میرے کول چھوڑ کے چلا گیا میں او دی مزدوری دے نال یا اللہ او دی مزدوری دے نال ایک بکری لے لئی ہے اس بکری تو اللہ پاک نے برکتاں پا دتیاں نے ان کئی سالاں بعد بندہ مزدوری لین واسطے او دے کول آیا اللہ اکبر کبیرہ لوگوں کئی سال گزرن تو بعد وہ بندہ دے کول مزدوری لین واسطے آیا اور بندہ کو کی آندا جن مزدوری دینی سی آندا کلم ما ترا من اجرکا من الابل والبقر والغنم والرقیق فرمایا جو کچھ تینوں نظر آ رہا ہے اے دے اندر بکریاں بھی شامل نے اے دے اندر اونٹ بھی شامل نے اے دے اندر گائیاں بھی شامل نے اے دے اندر غلام بھی شامل نے یار جو کچھ تینوں نظر آ رہا ہے سب کچھ لے جا اے میں تیری مزدوری تو خریدیا سی اللہ اکبر کبیرہ انہوں بندہ کو جواب دیندا ہے آندا یا عبداللہ لا تستہزئ بی او اللہ دے بندیاں میرے نال مذاق نہ کر جیڑی میری مزدوری بندی ہے مینوں مزدوری دے دے انہوں بندہ کی آندا ہے یار میں تیرے نال کوئی مذاق نہیں کردا پیا بلکہ تیری مزدوری دی کمائی ہے اے سب کو جی لے جا انہوں بندہ فاخذ کلہ فاستاقہ فلم یترک منہ شیئا کہ اس بندے نے وہ بندہ آندا یا اللہ اس بندے نے ایک چیز بھی نہیں چھڈی سب کو جی اگے لے کے لے گیا یا اللہ میں انہوں روکیا نہیں اللہ اگر تینوں میرا عمل پسند ہے یا اللہ سانو اس مصیبت کو نجات دے دے یار جدو اس بندے نے جناب والا اللہ دے سامنے واسطہ پایا پتھر غار دے منہ دے کو پڑاٹ جاندا ہے اس بندے نے حق دی ادائیگی کیتی ہے اس وجہ تو اللہ نے اس بندے دی دعا دی برکت دی وجہ تو انہاں نوں مشکلات چوں نجات عطا کر دتی ہے اللہ اکبر کبیرہ آؤ ذرا کائنات دے لوگو جیڑا بندہ وراثت دے اندروں لو اپنی بیٹیاں بہناں نوں
جڑا نہ حق کردا انہاں دا نہ حق مال کھاندا ہے وراثت دے اندر انہاں نوں محروم کردا ہے ایسے بندے دے نیکیاں برباد نے دنیا دے دو طرح دے لوگ نے ایک وہ لوگ نے جڑے بالکل ہی نیکیاں نہیں کردے بلکہ گناہ دے اندر ساری زندگی بسر کر دیندے نے دوسرے وہ لوگ نے جڑے نیکیاں کردے نے نمازاں پڑھدے نے زکاتاں دیندے نے حج بھی عطا کردے نے روزے بھی رکھدے نے نفلی عبادات بھی کردے نے لیکن اے دے باوجود اللہ پاک انہاں نوں جہنم دے اندر سٹ دے گا اے دے نال وڈی بدبختی اور کیڑی ہو سکدی ہے اللہ اکبر کبیرہ کائنات دے لوگوں سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میرے محبوب پیغمبر نے فرمایا ایک بندہ فرض نمازاں بھی پڑھدا ہے ایک بندہ فرضی روزے بھی رکھدا ہے ایک بندہ فرضی زکات بھی دیندا ہے لیکن اے دے باوجود اللہ پاک اس بندے نوں جہنم دے اندر سٹ دین گے وجہ کی ہوئے گی اس بندے نے کسی دا حق ماریا ہوئے گا کسی نوں مال وراثت تو محروم کیتا ہوئے گا آمینہ دلال نے فرمایا اے میرے امتیوں یاد رکھو اے میری امت دا کنگال تے غریب تے مفلن انسان ہے اللہ اکبر کبیرہ یار دے نال وڈی بد نصیبی کی ہو سکتی ہے کہ بندہ ساری زندگی محنتاں کردا رہیا ہے دنیا نہ دنیا تے اسی کمائی کرنے ہاں اسی لے آ کے کمائی کر کے کسے نوں نہیں بھلا چھڑ دے اپنی مرضی دے مطابق انہوں خرچ کرنے ہاں اپنی ضرورتوں دے نال پوری کرنے ہاں لیکن وہ بندہ کڈا بد نصیب ہوئے گا جیڑا دنیا تے نمازاں اس واسطے پڑھدا رہیا کہ میرا رب میرے تے راضی ہو جائے جیڑا دنیا تے روزے تے زکاتاں اس واسطے دیندا رہیا کہ رب مینوں جنت عطا کر دے لیکن دے باوجود اللہ اس بندے نوں جہنم دے اندر سٹ دین گے ایک حدیث سے پاکے فرمایا آقا ماکل مال ہازا اکل مال ہازا اے جملہ حدیث دے اندر موجود ہے علماء کو دی تفسیر پوچھ لو اکل مال ہازا دا معنی ہے کہ بندہ نیک سی لیکن کسے بندے دا ناحق مال کھادا سو بندہ نمازاں تے پڑھدا سی تہجداں تے پڑھدا سی لیکن او دے باوجود ڈنڈی مارن تے حرام کھان تو باز نہیں سی آندا اللہ اکبر کبیرہ آئیے ذرا کائنات دے لوگو جیڑا بندہ کسے بندے دی جائیداد تے نہ حق قبضہ کردا ہے جیڑا بندہ کسے دی جائیداد نو ہڑپ کردا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے دے گل دے اندر 7 زمیناں دا توق پہنان گے اج جناب والا کوئی طاقتور آدمی اج طاقت دے بلبوتے دے اوتے اپنے تعلقات دی بنا دے اوتے غریباں دے اوتے ظلم کیتا جاندا ہے انہاں دیاں جائیداداں دے اوتے ناحق قبضہ کیتا جاندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے نے کسی دی زمین دے اوتے ناحق قبضہ کیتا جس بندے نے کسی زمین نو ہڑج کسی دی زمین نو ہڑپ کیتا خواہ ایک بلشت دے برابر ہوئے سیدنا سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے سنن ابن ماجہ بخاری دے اندر حدیث موجود ہے فرمایا من ظلم من الارض شیئا تو کہو من سبعی ارضینا جس بندے نے کسی دی زمین ایک بلشت بھی ہو دیتے نہ قبضہ کیتا اللہ کیا مبدا دن ہوئے گا اس بندے دے گل دے اندر 7 زمینہ دا توق پہنان گے اللہ اکبر کبیرہ دوسری حدیث بخاری شریف دے اندر ابو سلمہ رحمت اللہ علیہ انہاں دا کسے بندے دے نال جائیداد دے معاملات دے اندر جھگڑا ہو گیا اے ماں جی عائشہ دے کول آئے آن کے اندے ماں جی میرا فلاں بندیاں دے نال زمین دے معاملات دے اندر جھگڑا ہو گیا ہے ماں جی فرماندی ہیں ابو سلمہ زمین دے معاملات جو جنہ ہو سکے بچ کے رہی کیونکہ دے بارے آمین دلال نے فرمایا ہے آمین من ظلم قید شبر من الارض
طوقہ من سبع ارضین، جس بندے نے کسی دی ایک بلشت زمین تے قبضہ کیتا، اللہ پاک او دے گل تے اندر 7 زمیناں دا توق پہنا دین گے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک اور حدیث سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، بخاری دے اندر حدیث موجود ہے، من اخذ من الارض شیئا بغیر حقی خسف به یوم القیامت، خسف به یوم القیامت الی سبع ارضین، جس بندے نے کسے بندے دی زمین تے نہ حق قبضہ کیتا ہے، اللہ پاک اس بندے نو 7 زمیناں دے اندر دنسا دین گے۔ یارو کڈی وڈی سزا ہے، اے سزا برداشت نہیں جے ہونی، اے سزا جڑی برداشت نہیں ہونی، اے انسان دی ذلت دا سبب بن جائے گی۔ اللہ اکبر کبیرہ۔ اور اسی طرح ہی جیڑا بندہ کسی دی زمین تے نہ حق قبضہ کر کے جنی دیر تک اس زمین نو کھاندا رہے گا، انی دیر تک وہ اپنے پیٹ دے اندر جہنم دے انگارے پڑدا رہے گا۔ آمینہ دلال علیہ السلام دی حدیث ہے، اج جناب والا سی عدالتاں دے اندر جا کے پیسے دے زور دے اٹھتے وکیل کرا کے جج خرید کے وکیل خرید کے کسی دی جائیداد تے قبضہ تے کر لینے ہاں، لیکن یاد رکھو جس بندے نے کسی دی زمین تے نہ حق قبضہ کیتا، پیسے دے بل بوتے تے طاقت دے بل بوتے تے، جنی دیر تک وہ زمین تو فائدہ اٹھا کے مال کھاندا رہے گا، وہ اپنے پیٹ دے اندر جہنم دے انگارے پڑتا رہے گا۔ نبی علیہ السلام کو 2 بندے آئے، معاملات انہاں دا زمین دا سی، جھگڑا زمین دا، لیکن ثبوت کسے کول نہیں۔ نبی علیہ السلام نے انہاں دی گلاں سنیاں تے آمنہ دلال علیہ السلام نے فرمایا انا بشر، میں بشر ہاں، تسی میرے کول جھگڑے لے کے آندے ہو فیصلے کروان واسطے، ہو سکدا ہے کہ تواڈے اندروں کوئی بندہ اپنی چرب زبانی دی وجہ تو میرے کولوں اپنے حق دے اندر فیصلہ کروا لے، حالانکہ وہ دا حق نہیں بندا، وہ مت سمجھے کہ میں انہوں دا حق دے دیتا ہے، بلکہ وہ اپنے پیٹ دے اندر جہنم دے انگارے پڑدا پیا ہے۔ نبی پاک دی زبان تو الفاظ سنے نا انہوں نے 2 بندیاں نے تے اچھی اچھی رون لگ پے، پھر ایک دوسرے نو آندے نے کہ میں کچھ نہیں یہ چو لینا، تو ہی لے جا، دوسرا کہندا میں نہیں لینا، تو لے جا۔ پہلا جھگڑا سی زمین لین دین تے، پہلا جھگڑا سی ایک کہندا سی میں لینی ہے، ایک کہندا سی میں لینی ہے، ہن جھگڑا کہدا ہے کہ ایک کہندا میں نہیں لینی، دوسرا کہندا میں بھی نہیں لینی۔ یہ بہت حساس معاملہ ہے، انسان دی دنیا بھی برباد ہے، آخرت بھی برباد ہے۔ اس واسطے اپنی زندگی دے اندر ہی سوچئے ذرا، اپنے گربان دے اندر جھانک کے دیکھیے کہ کسی دا حق تے نہیں ماریا، کسی دی جائیداد تے قبضہ تے نہیں کیتا، بلکہ تواڈیاں نمازاں بھی ضائع جان گیاں، حج عمرے بھی ضائع جان گے۔ اللہ تعالیٰ اس بندے دی کوئی عبادت قبول نہیں کر دے جس بندے دے پیٹ دے اندر حرام دا لقمہ چلا جائے۔ اللہ دے حضور دعا ہے کہ جو کچھ سنے یا سنایا ہے اللہ دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے، وما توفیقی الا باللہ۔